نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله ما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم. ایک گیت کڈو تو ساری سٹیپاں. إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من
الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون يا أيها الذين آمنوا اے لوگو جو ایمان لے آ چکے ہو یا ایھا الذین آمنوا اے ایمان دا دعویٰ کرنے والو یا ایھا الذین آمنوا اے حسن ازل دے نال پیمانے وفا باندھنے والو استعینوا بالصبر والصلاۃ قوت پکڑو ساتھ صبر دے اور نماز دے ان اللہ مع الصابرین بے شک اللہ پاک نال ہیں صبر کرنے والے آندے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ اور مت کہو لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ انہاں لوکانوں جو اللہ دے رستے چ شہید ہو گئے نے مردے بل احیاء بلکہ او زندہ نے ولکن لا تشعرون اور لیکن تسی انہاں دی زندگی نو نہیں سمجھ دے سامعین محترم اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام دا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور تساڈی پنجابی زبان دے اندر تساڈے گوش گزار کیتا ہے پہلے اس مقام دی پہچان فرما لینا اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام
دیپ الرحمت کتاب دا دوسرا سپارہ، سپارے دا رکوع تیسرا، سورت دا نام سورہ بقرہ، سورت دا رکوع 19واں۔ اللہ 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 والو شہدائے اسلام دی فہرست بڑی طویل اور بڑی دراز ہے۔ کتے شہدائے بدر میرے سامنے آمدے نے، کدی میری اکھاں دے سامنے شہدائے احد آمدے نے، کدی میرے سامنے شہدائے خندق آمدے نے، کدی میرے سامنے شہدائے خیبر آمدے نے، کدی شہدائے یمامہ آمدے نے، کدی میرے سامنے شہدائے صفین آمدے نے، کدی میرے سامنے شہدائے جنگ جمل آمدے نے، کدی 70 کاری جنہ شہادت دا جام نوش کیتا وہ میرے سامنے آمدے نے، کدی وہ 10 شہداء آمدے نے، جنہ چوں ایک میرا خبیب بھی سی تے ایک میرا زید بھی سی، رضی اللہ عنہم اجمعین۔ اے انی طویل و دراز فہرست ہے کہ کوئی آدمی اسلام دے شہداء نو شمار نہیں کر سکتا، انہاں نو احاطہ تحریر چ نہیں لے آ سکتا۔ آج میں تواڈے سامنے نہ شہدائے بدر دا تذکرہ کرنا چاہنا، نہ شہدائے احد دا کرنا چاہنا، نہ شہدائے مدینہ دا کرنا چاہنا، نہ شہدائے مکہ دا کرنا چاہنا۔ آج میں تواڈے سامنے شہدائے کرب و بلا دا تذکرہ کرنا چاہنا۔ اسلام دی ساری تاریخ شہادتاں تے قربانیاں نال بھرپور ہے۔ کام کی والو ارد گرد تو آن والے ہو، قرآن دے پروانے ہو، اے جیڑی توحید تے جو پیغمبر دی حدیث جیڑا دین تواڈے تک پہنچیا اے دین آمنہ دے لال پیگر حسن و جمال صاحب شرف و کمال
اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ رضی اللہ عنہم اجمعین دیاں قربانیاں نال تواڈے تک پہنچے۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رب دے اگے انج چولیاں پھیلا پھیلا کے دعاواں کردے نے، اے میرے اللہ میں اپنا جگر دا خون دے دے کے تے اینا میرے ساتھیاں نے اپنے گلے کٹوا کٹوا کے شجر اسلام دی آب یاری کیتی ہے۔ میرے اللہ اے جڑا باغیچہ کھل کھلا گیا اللہ اسلام دے اس چمنستان نو قیامت دیاں کندھاں تک ہریا بھریا رکھی۔ انج چولی پھیلائی ہے تے آقا علیہ السلام التجاواں کر رہے نے، سدا پھولا رہے چمن میری امیدوں کا، جگر کا خون دے دے کے یہ بوٹے میں نے پالے ہیں۔ ایس کتاب دے اتارن والے دی قسم ہے کہ جنی عظمت اور جنی شان رب دے دربار وچ شہید دا اونی شان تے اونی عظمت نبیاں تے صدیقاں دے بعد کائنات وچوں کسے فرد و بشر نو حاصل نہیں ہو سکتی۔ اور قربانیاں تے شہادتاں کئی قسم دیاں نے۔ ایک آدمی شہادت دیندا اپنی زبان نہ، ایک آدمی شہادت دیندا اپنے قلم نہ، ایک آدمی اللہ دی توحید دی شہادت دیندا میرے برادر اپنی انگلی نہ، اور ایک آدمی شہادت دیندا اپنا گلا کٹوا کے شہادت دا جام پی کے۔ ایک قربانی مال دی ہے، ایک قربانی اولاد دی ہے، ایک قربانی ماں باپ دی ہے، ایک قربانی جائیداد دی ہے۔ میاں ایک قربانی کاروبار تے وطن دی ہے، اور سب تو اچھی قربانی اپنی جان دی ہے۔ میرے رب نے ایویں تے چرچے نہیں نہ کیتے، عظمتاں دے پھریرے ایویں نہیں لہرائے۔ نبی تے صدیق دے بعد اگر رب دے ہاں کسے دا مقام ہے تے وہ شہید ہے۔ تساں کہنا ہے کوئی دلیل دے دے، قرآن سن لو تے اپنے کلیجے ٹھار لو۔ ٹیپ ریکارڈاں والیو اج دا خطبہ صحیح طرح ریکارڈ کرو تے اج دے اس پیغام نو گلی گلی کوچا کوچا نگری نگری بستی بستی پہنچا دیو۔
تاکہ مسلک اہل حدیث دا غلغلہ مچ جائے اور اسلام دے شہیداں دا کائنات وچ چرچا ہو جائے۔ تے جنہ کو ٹیپ ریکارڈاں نہیں وہ اپنے دلاں دماغاں تے سینیاں نو ٹیپ ریکارڈ بنا کے بیٹھن، اگے آن دی کوشش ہون نہ کوئی کرے، اوپر چلے جاؤ یا بازار چلے جاؤ۔ آ دیکھنا ذرا میرے اللہ شہیداں دی عظمت بیان فرماندے نے، آواز آندی ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ اللہ انہاں دے سارے دے سینیاں نو اج قرآن دے نور نال منور فرما۔ آ سن لو ذرا آوازاں ہوندیاں نے جڑا اللہ تے او دے رسول دی اطاعت کردا ہے، فاولائک مع الذین انعم اللہ علیہم، بس او لوگ قیامت دے دن انعام یافتہ لوگاں دے نال ہون گے۔ اور کنے طبقے نے؟ 4 طبقے نے۔ من نبی انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین، نبیاں دے نال ہوئے گا، صدیقاں دے نال ہوئے گا، والشہداء شہیداں دے نال ہوئے گا، اور والصالحین اولیاء الرحمن دے نال ہوئے گا، وحسن اولئک رفیقا۔ اجے نہیں جے سمجھ آئی تے میں قرآن پاک دا ایک اور مقام سنان لگا وا۔ میرے اللہ اس مقام تے آوازاں دے رہے نے، اللہ میں تیرے قرآن تو قربان تے صدقے جاواں کہ تے میرے اللہ فرما رہے نے ان اللہ اشترى من المؤمنین، ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم۔ میرے اللہ فرماندے نے ایمان والےو، میں جانا تے مالاں دا بہشت دے عوض تواڈے نال سودا کر لیا ہے۔ اللہ جی کی پھر کرنا ہے؟ یقاتلون فی سبیل اللہ، میری راہ وچ لڑدے رہنا ہے، جہاد کرتے رہنا ہے۔ فیقتلون، مارنا نہیں ہے، ویقتلون ویقتلون، آپ شہید
شہید بھی ہونا وعدن علی اگن فی التورات والانجیل والقرآن میرے اللہ ایک اور مقام تے شہیداں دی عظمت بیان فرما رہے نے اے سپارہ چوتھا نکل آیا آوازاں دیاں نے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ فرمایا او ایمان والے ہو قیامت تک دے آن والے ہو اے جڑے لوگ میری راہ وچ اپنے گلے کٹوا لیندے نے انہاں نو تسی مردہ گمان نہ کریا جے اللہ جی اے تے پھر فوت ہو جاندے نے روح نکل جاندی ہے بیوی انہاں دی بیوہ ہو جاندی ہے بچے یتیم ہو جاندے نے قبراں چ دفن ہو جاندے نے تے پھر اسی انہاں نو مردے کیوں نہ تسلیم کریے فرمایا دنیا دے لحاظ نال تے او مردے نے دنیا دی زندگی تے ختم ہو گئی جے ہائے ہائے اللہ پھر زندہ کتھے نے اللہ سارے شکوک و شبہات دور فرما دیندے نے بل احیاء عند ربہم پھر آکھو سبحان اللہ بل احیاء عند ربہم اور دنیا دی زندگی نہیں دے عند ربہم اونا دی زندگی اونا دے رب دے کولے بل احیاء عند ربہم دنیا دی زندگی ختم ہو جاندی ہے عند ربہم یرزقون جس وقت شہید دا گلا کٹیا جاندا ہے خون زمین تے ڈگدا ہے میرے پیرو مرشد علیہ السلام فرماندے نے اللہ شہید دا خون دا قطرہ زمین تے ڈگن تو پہلے ہی او دے سارے گناہ معاف کر دیندے نے تساں تے میں مر کے قبراں چ جانا ہے قبراں چ اٹھنا ہے حساب کتاب ہونا ہے میں سر دے میدان چ جانا ہے پھر قسمتاں ہویاں تے جنت چ داخلہ ملنا ہے لیکن شہید دا امتیاز وے ادھروں گلا کٹیا گیا ہے تے ادھروں رب دی جنت وچ داخل ہو گیا ہے میرے برادر اے جڑا مقام میں شروع چ پڑھیا ذرا اے پھر نوٹ کر لو آواز آندی ہے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون اور ایمان دا دعویٰ کرنے والوں سارا اسلام پھلیا پھولیا اے تے قربانیاں نال پھلیا پھولیا اے دیاں آب یاریاں ہویاں نے شہیداں دے خون رنگ لے آئے نے اس واسطے شہادت جڑی ہے اے دے تے افسوس نہیں کرنا اے دے تے واہ ویلا نہیں کرنا اے دے تے بے ثباتی بے صبری دا دامن ہاتھ وچوں ہائے ہائے او میاں بے صبری تے بے ثباتی نہیں کرنی صبر دا دامن ہاتھ وچوں نہیں چھڑنا میرے برادر رب پیا فرماندا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین اوے رب صبر کرن والیاں دے نال بولو رب صبر کرن والیاں دے
ان اللہ مع الصابرین، اے نہیں آکھیا کہ رب پٹن والیاں دے نال ہے، بلکہ فرمایا ان اللہ مع الصابرین وَلَا تَقُولُوا لَمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، میرے رستے وچ جڑے شہید ہو جاندے نے انہاں نوں مردے نہ سمجھیا جے، بل احیا ہے فرمایا اے تے زندہ نے، بل احیا اے تے زندہ جے وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ، لیکن تسی انہاں دی زندگی نہیں سمجھ دے۔ اللہ نالے آنا ہے زندہ نے، نالے آنا ہے تسی زندگی نہیں سمجھ دے، اے تے شہید نے تو آنا زندہ نے۔ فرمایا ہوئے اے زندگی نہیں، جڑا شہید ہو جاندہ ہے او دی بیوی دوجی جگہ عدت گزار کے نکاح کر سکتی ہے، بولو کر سکتی ہے کہ نہیں؟ کر سکتی ہے، اچھی بولو نکاح۔ او دے بچے یتیم نے، او دی جائیداد ونڈی جاندی ہے، دفن ہو جاندہ مٹی پہ جاندی ہے، او پتہ لگا کہ شہید دی زندگی دنیا دی نہیں، او دی برزخی زندگی ہے، اخروی زندگی ہے، رب کول او زندہ ہے، تے جے زندہ دنیا وانگو ہوئے تے پھر واپس آ جائے، او دی بیوی نکاح نہیں کر سکتی، مسئلہ اے بھی حل ہو گیا۔ اے میرے اللہ پھر شہید نو شہید کیوں آنے ہاں؟ فرمایا شہید یا تے شہادت وچوں میں جدا مان ہے گواہی، شہادت دا مان ہے تے یا شہود وچوں میں جدا مان ہے حاضری۔ میرے وقت تک کو ذرا، شہید یا شہادت وچوں میں جدا مانا گواہی ہے، کی مطلب کوئی اللہ دی توحید دی گواہی اپنی زبان نہ دیندا ہے، کوئی گواہی اپنے قلم نہ دیندا ہے، کوئی گواہی کسے طریقے نہ دیندا ہے، وہ شہید اللہ دی توحید دی گواہی اپنا گلا کٹوا کے دیندا ہے۔ تے یا شہود وچوں میں جدا مان ہے حاضری، کی مطلب ہے اور لوگ مر کے قبراں چ تر جاندے نے، حساب کتاب ہوئے گا، قیامت دے بعد جنت جان گے۔ شہید نو شہید اس واسطے کہا جاندا ہے کہ او جدوں گلا کٹوا لیندا ہے روح نکل جاندی ہے تے جنت دے باغاں چ چلا جاندا ہے۔ میرے برادر ذرا نوٹ فرما لو نا، ہن اسلام چ ایک شہید نہیں، لکھاں کروڑاں شہید نے۔ آمیاں آ میں تیری ملاقات ایک شہید نہ کرا دیاں، آ ویکھ لے ذرا، ایک شہید مکے والیاں نے نو پکڑ لیا، حارث دے بیٹیاں نے گرفتار کر لیا، انج ہاتھ کڑیاں لا دتیاں نے، ہاتھ کڑیاں لگا کے بیڑیاں پہنا کے تینو ایک جناب کمرے چ بند کر دیندے نے، او دے بعد پھر اینو کڈ دینے، آندے نے خبیب جے جان بچانی چاہنا ہے تے محمد دا دامن چھڈ دے صلی اللہ علیہ وسلم۔ میرے خبیب فرماندے نے او ظالمو کافرو، میں جدو آمنہ دے لال علیہ السلام دا دامن پکڑیا سی سوچ سمجھ کے پکڑیا سی، انہاں کیا چلنا پھر سولی واسطے تیار ہو جا، کہنے لگے میں تیار ہاں، میں صدقے جاواں، اے کیے میاں تیری آخری آرزو؟ آندے نے او ظالمو تساں مینوں سولی تے چڑھا دینا، مینوں 2 منٹ مہلت دیو، میں آخری اپنے رب اگے سجدہ تے کر لواں۔ مہلت دیندے نے، کالی کالی جلدی جلدی 2 رکعت نماز ادا کر دینے تاکہ کافر یہ نہ سمجھن کہ خبیب نے سولی کو ڈر دیا نماز لمبی کر لی ہے۔ سلام پھیر دینے، سولی تے ٹنگ دیتے جاندے میں، کوئی رمق باقی ہے تے ایک گل کہندا میرا خبیب
ہائے ہائے سونے دے پانی نہ لکھن دے قابل فرماندے نے لستو ابالی نہ قتل مسلمن لستو ابالی نہ قتل مسلمن بے ای شکن کان للہ مسرائی ذالک ذات الالہ وَإِن يَشَاء يُبَارِكْ فِي أَوْصَالِ شِلْوِ مُمَزَّعِي اور صدقے جاواں اے میرے ربا اے جڑیاں سولیاں مینوں دتیاں جا رہیاں نے میرا کوئی جرم نہیں میری کوئی خطا نہیں ذالک لذات الالہ وَإِن يَشَاء يُبَارِكْ فِي أَوْصَالِ شِلْوِ مُمَزَّعِي اور ویکھ لے کاموں کی والیا اے تے سولیاں تے چڑھ کے فخر کر دے نے الحمدللہ کہندے نے اللہ اے جان تیری دتی ہے اس تو زیادہ مبارک کیڑی گل ہے کہ تیری دتی جان جڑی ہے تیرے رستے وچ قربان ہو جائے پتہ لگا شہیدان دی شہادت اتے واہ ویلا نہیں کرنا چاہیے افسوس نہیں کرنا چاہیے ہائے ہائے نہیں کرنا چاہیے واہ واہ کرنا چاہیے ایتے کامیابیاں نے کامرانیاں نے فوز و مرام میں اینا تے میاں سینہ کو بھی دا کی تو کے ایدے تے واہ ویلا دا کی تو کے آویخ لے خدا نو ملانا محمد نے دسیا صلی اللہ خدا نو ملانا محمد نے دسیا تے دیدار پانا محمد نے دسیا اے بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی کھلانا پلانا محمد نے دسیا او گل میں شہادت نو سولی تے چڑھ کے گل میں شہادت نو سولی تے چڑھ کے پڑھنا پڑھاؤنا محمد نے دسیا او گل میں شہادت نو سولی تے چڑھ کے پڑھنا پڑھاؤنا محمد نے دسیا میں قرآن دیو پروانے ہو میں دسنا یہ چاہنا وا اے ویکھ لے خاں اے کنے کو شہید نے تے جے ہر شہید لو پٹن دا ہی کوئی مسئلہ ہوئے ایس کتاب دے او تارن والے دی قسم ہے اسلام تینے شہید نے کہ تینوں ایک دن بھی پھر آرام دا نصیب نہ ہوئے پہلو تے 14 دن لا بدر دے شہیداں نو پٹن تے پھر 70 دن لا او دے شہیداں نو پٹن دے امیاں پھر 70 کاریاں تے 70 دن لگا پھر 10 نبی دے صحابہ تے 10 دن لگا پھر جنگ صفین تے جنگ جمل دے اندر 84,000 شہید ہوئے نے اوے انہاں اُتے ایک ایک گھنٹہ لا یقتلون الانبیاء بغیر الحق نبی سینکڑے ہزاراں شہید ہوئے نے جے تے شہادت پٹن دا مسئلہ ہے تے میاں پھر ساریاں تے پٹ لے اے کہ شہیدی مدینے دا شہید ہے اے میرا فاروق ہے پیٹ وچ خنجر لگ گیا ہے ہائے ہائے اوے اوتھے ڈگ پیندے نے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ اگے بڑھ کے جماعت کراندے نے اور ایک دن 2 دن تیسرا دن گزرے ہے یکم محرم نو میرا فاروق رب نو پیارا ہو جاندا ایک پتہ ہے بھی کاموں کی والیو لگا کہ خنجر مارن والا کیڑا ٹبر ہے اور خنجر مارن والیاں دا تعلق کدے نال ہوندا ہے تے کھان والیاں دا تعلق میرے فاروق نال ہوندا ہے میرے برادر ایک اور شہید مدینے دا میرا عثمان
رضی اللہ تعالی 40 دن پانی بند رہا، جنازہ اٹھ رہا تے پتھر پے رہے نے، یہ بھی شہید ہے تے گاؤ احد دا شہید ہے جدے کن کٹے گئے، نک کٹے گئے، اور جدے دند کٹ دیتے گئے، جدا گلا کٹ دیتا گیا، جدا ہائے دل کلیجہ کٹ کے چبا دیتا گیا، یہ بھی تے ایک شہید ہے۔ اور آوی تے شہید نے میاں ایک حضرت ساتھ عبداللہ بن جاش، یہ دوویں دعاواں کردنے اللہ سانو میدان احد وچوں زندہ واپس نہ لے آئی۔ تے حضرت سعد آندے نے عبداللہ میری دعا تے تو آمین کہہ دے، اللہ میں جدوں میدان جنگ وچ جاواں میرے کن نک کٹے جان تاکہ جدوں تیرے دربار تے پیش ہوواں اللہ میں اپنے کن تے نک ہاتھ تے رکھ کے آواں، اے اللہ ویکھ لے تیرے دین واسطے میں اپنے کن بھی کٹوا دیتے نے، اپنا نک بھی کٹوا دیتا ہے، اپنا گلا بھی کٹوا دیتا ہے، اور دس منو کاموں کی والیا کیڑے کیڑے شہید تے ماتم کرے گا۔ اے شہید نے امیر معاویہ وفات پا گیا کھو رضی اللہ تعالی، پروگرام دے مطابق یزید تخت تے بہ گیا، مدینے چ اطلاعاں آئیاں، مدینے دا گورنر ولید ہے انہوں آرڈر آیا ہے کہ یزید دی بیعت لئی جائے، بیعت لوگاں کو لے رہا ہے حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ، جڑا نہ آکھے امیاں بڑا گستاخ دے، میرے پیارے حسین رضی اللہ تعالی عنہ نبی دا نواسا، جگر گوشہ رسول تے نور نظر بطول، اور نبی دے باغ دا پھل گلستان رسالت دا پھل تے بغیچہ علی دی مسکران دی کلی، دل بندے مصطفیٰ تے نور نظر علی المرتضی، راکبے دوش رسول ہے، راکبے دوش رسول ہے، اور نور نظر فاطمہ بطول ہے۔ انہوں اطلاع ملتی ہے ولید آندا بیعت کرو، فرماندے نے ولید یزید تے میں مطمئن نہیں، مینوں سوچن دا موقع دے، مینوں مہلت دے۔ کچھ دن گزرے انہاں آکھیا جی بیعت کرو، پچھوں آرڈر بڑا سخت آ گیا ہے، انہاں ویکھیا کہ میاں گزارا چھٹکارا نہیں، رات موقع پا کے تے اتھوں پروگرام بناندے نے مدینے چوں نکلن دا۔ اللہ اللہ میں اے تے سیرت دیاں کتاباں چ پڑھیا ترن لگے نے، بیویاں نال نے، بہن زینب نال، بچے نال نے، ساتھی نال نے، گھر والے نال نے، انہاں نال لے کے تر پیندے نے، تے ایک بچی جڑی ہے سغرا بیمار ہے، اونوں مدینے وچ کیڑا کر رہا بچی سغرا بیمار ہے، یہ ٹیپ ریکارڈ اتار دیو، بچی سغرا بیمار ہے، فرماندے نے اے میری پیاری بیٹی ہے تو مدینے چ رہو، کچھ دن گزرن گے تے میں علی اکبر نو بھیجاں گا تینوں آ کے لے جائے گا۔ رات نو نکلدے نے، مدینے دیاں گلیاں نے، مدینے دی سرزمین ہے، تے کولوں اپنے نانا جان دے روضہ پاک تو گزردے نے، جنت البقیع چ جاندے نے، اماں جان دی قبر تے جا کے دعاواں کردے نے، اے میری پیاری اماں اے تیرے تے سلام ہووے، اے میرے نانا جان تیرے تے سلام ہووے، میرے برادر نکل دے نے، آوازاں ہوندیاں نے، او جان والیا تو تے پرت کے نہیں آونا، اج مدینیوں تر چلے ہیں، کی اے ہن پرت کے نہیں آونا، مکے چلے جاندے نے، مکے جدوں پہنچ جاندے نے، اوتھے جا کے تے میاں قیام فرماندے نے، ادھروں کوفے والیاں نو خبراں پہنچدیاں نے کہ جناب حسین بن علی رضی اللہ تعالی
انہو مدینہ چھڑ کے مکے آ گئے نے انہوں نے خط لکھنے شروع کر دیتے کہ جناب اسی تواڈے بڑے عقیدت مند ہاں بڑے ارادت مند ہاں اسی تواڈے بڑے فریفتہ تے شیفتہ ہاں جناب تسی اے چھڑ کے مکہ تے ساڈے کول آ جاؤ اور میاں خط آئے 100 آیا 150 آیا پھر 200 آیا پھر 300 آیا 400 آیا 1000 آیا میں ایک روایت وچ پڑھیا کہ 12,000 خط آیا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ خط آ رہے ہیں مضمون ہے وے اسی تواڈے باپ دے بھی بڑے عقیدت مند ساں تے جناب تواڈے بھی عقیدت مند ہاں ساڈے کول آ جاؤ تبلیغ کریا جے اسلام پھیلایا جے اسی تواڈے تے بیعت کرنوں تیار ہاں اسی یزید تے مطمئن نہیں اے خط آئے حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں خطاں دے پیش نظر حالات دا جائزہ لین واسطے اے انتخاب فرمایا کہ پہلے میں حالات دا جائزہ لین واسطے اپنے چاچے دے پتر پرا مسلم بن عقیل نو اتھے بھیجنا جا کے حالات دا جائزہ لے کے تے مینوں دسے گا حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ اے جاندے نے تے جان لگیاں دو اپنے بیٹے عبداللہ تے ابراہیم نو نال لیندے نے اے منزل با منزل سفر طے کردے کردے کوفے دی سرزمین تے قدم رکھ دے نے اگے لوکاں نو پتہ لگا کہ مسلم بن عقیل آ رہے نے حضرت حسین دے بھائی چاچا زاد آ رہے نے او باہر نکلے بڑا استقبال ہویا خوش آمدید لوکاں گیا اہلن و سہلن آکھیا حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ اوتھے جا کے ابن اوسجا دے گھر ٹھہر جاندے نے لوکاں نو اطلاع ملدی ہے لوگ پروانہ وار آ جاندے نے بیعت کردے نے حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ تے بیعت کرن والے جڑے نے پہلے دن انہاں دی تعداد کوئی 4,000 بڑھدیاں بڑھدیاں اگلے دن حتیٰ کہ 40,000 افراد نے بیعت کر دیتی 40,000 نے جدو بیعت کی تھی تے حضرت مسلم نے ایک قاصد نو خط دے کے مکے بھیجیا کہ میرے بھائی حسین پیارے جلدی تسی کوفے آ جاؤ حالات بڑے سازگار نے لوگ تے تڑپ رہے نے تہاڈی انتظار وچ اکھاں فرشے راہ بنا دتیاں نے جلدی آ جاؤ نا اے قاصد ادھر تر پیندا تے ادھروں کسے مخبری یزید نو کر دتی ہے یزید نو اطلاعاں کیتیاں نے کہ جناب آ دیکھو نا ایتھے ایک بندہ آیا تہاڈے خلاف بیعت لے رہا ہے اوتھے تے بڑا شور ہے دنیا دے پیچھے لگ گئی ہے انہیں اوتھوں دے گورنر بشیر بن نعمان بن بشیر نو خط لکھیا کہ فوراً میرے سامنے انہوں پیش کیتا جائے جدوں نعمان بن بشیر نو ایک خط ملدا ہے انہیں آ کے مسلم بن عقیل نو بلا کے تے آکھیا جناب اے مینوں یزید والوں خط آ گیا اس واسطے تسی او دے دربار وچ چلو انہاں آکھیا میں تے نہیں جانا میں یزید دے کول نہیں جانا تے انہاں آکھیا پھر چلو تہاڈی مرضی ہے لوکاں جا کے دسیا ہے یزید جی او بڑا نرم گورنر ہے او تے او دی فیور کردا کوئی سختی نہیں کردا کوئی ایکشن نہیں لیندا چنانچہ انہاں نو برطرف کر کے تے عبید اللہ بن زیاد نو گورنر کوفے دا مقرر کر دیتا گیا اے ابن زیاد جدوں آیا انہیں اوندیاں ساری بندے بھیجے کہ مسلم دا پتہ کرو کتھے وے جناب مسلم او دو عروہ ہانی بن عروہ دے گھر وچ نے عروہ بن ہانی نو بلایا گیا ہے انہاں نو پوچھیا گیا ہے ابن زیاد نے آکھیا او مسلم کتھے وے انہاں لا علمی دا اظہار کیتا نہیں دس دے کتھے وے نہیں تے اپنی جان دا میاں تو سودا کر لے انہاں کہیا جان تے جا سکتی ہے لیکن میں حسین دے ویر مسلم نو اپنے ہتھی تیرے سپرد نہیں کر سکدا اوتھے جناب انہاں نو حکم کیتا گیا حضرت عروہ بن ہانی نو کہ اینو جلاد کوڑے مارن 1000 کوڑے دا آرڈر کر دیتا گیا 500 کوڑا وجہ تے حضرت عروہ شہید ہو گئے
اے پہلا شہید کوفے دا شہید ہو گئے، انہیں اپنے سپاہی بھیجے، ابن زیاد نے کہ گرفتار کر کے مسلم نو میرے کول لیا، حضرت مسلم نو گرفتار کر کے پیش کیتا گیا۔ ابن زیاد کہندا ہے یا تے بیعت کر لے یا تے پھر قتل ہونے واسطے تیار ہو جا۔ فرماندے نے بیعت تے نہیں ہو سکتی لیکن گلا کٹ دے تے کٹ جائے، اور سر نہیں چک سکتا، سر نہیں چک سکتا۔ ہری ہے شاخ تمنا، ہری ہے شاخ تمنا، ابھی جلی تو نہیں، جگر کی آگ دبی ہے مگر بجھی تو نہیں۔ ہائے ہائے جگر کی آگ دبی ہے مگر بجھی تو نہیں، جفا کی تیغ سے گردن وفا شعاروں کی کٹی ہے، سر میدان مگر جھکی تو نہیں۔ جناب انکار کر دیتا، حضرت مسلم نو بھی شہید کر دیتا۔ آخو انا للہ، اچھی پڑھ لو اچھی، انا للہ و انا الیہ راجعون۔ حضرت مسلم دے دو بچے، کوئی صحابہ کیے، کوئی رمک باقی ہے، تے عمر بن سعد نو بلا کے آندے نے، اے عمر بن سعد تو میرا رشتہ دار ہے تے میریاں وصیتاں ایک دو سن لے، جدوں میں شہید ہو جاواں تے میرے دو بچے نے انہاں نو مکے پہنچا دے، تے جدوں شہید ہو جاواں میرے کپڑے لا کے مینوں ننگیاں نہ کریا دے، تے تیسری وصیت وے میرے ویر حسین نو خبراں پہنچا دیو کہ تینوں مکے تینوں کوفے آن دی کوئی ضرورت نہیں، حالات خراب ہو گئے نے، مسلم دا ساتھ لوگ چھڈ گئے نے، 40,000 بیعت کرنے والے۔ اور جدوں ابن زیاد دیاں دھمکیاں سنیاں تے حضرت مسلم نے انہاں نو بلایا تے 40,000 چوں 4,000 رہ گئے، اگلے دن بلایا تے 500 رہ گئے، اگلے دن بلایا تے 30 رہ گئے۔ اور میں ایک سیرت دی کتاب سے پڑھیا ہے، اے جنہ چٹھیاں لکھ لکھ کے بلایا، حضرت مسلم جماعت شادی کران لگے نے تے 30 بندے پیچھے کھلوتے نے، جدوں سلام پھیر دے نے تے پیچھے کوئی شیعہ بھی نظر نہیں آندا۔ اچھی بولو، کوئی شیعہ بھی نظر۔ اوئے 12,000 خط لکھن والے شیعہ، اے 40,000 بیعت کرن والے شیعہ، جدو ابن زیاد دیاں دھمکیاں ویکھیاں تے میرے مسلم دے پیچھے نماز چھڈ کے نٹھ گئے۔ آ منافقا، آ فراڈیا، تساں آپ ہی میرے حسین نو بلایا، آپ سدن والے سو، جی میں میرے یوسف دے پرا آپ لے جان والے سن، آپ کھوچ سٹن والے سن، آپ وین پان والے سن۔ تساں بھی میرے حسین نو خط لے لے کے بلایا، پھر تساں نے اوتھے بیعتاں بھی کیتیاں، اور جناب مسلم بن عقیل دے عقیدت دا اظہار کیتا۔ ابن زیاد دیاں دھمکیاں ویکھ کے پھر تسی نماز پڑھنا بھی چھوڑ۔ پتہ لگا اے رونا سارا سچا نہیں ہوندا، رون والے سارے سچے بولو نہیں۔ اویخ لہا قرآن آندا ہے وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ، وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ، قَالُوا يَا أَبَانَا إِنَّا ذَهَبْنَا نَسْتَبِقُ وَتَرَكْنَا يُوسُفَ عِندَ مَتَاعِنَا فَأَكَلَهُ الذِّئْبُ وَمَا أَنتَ بِمُؤْمِنٍ لَنَا
وَلَوْ كُنَّا صَادِقِينَ روندے آئے ابا جی بگیاڑ کھا گیا تے باپ سے آنا سی آندا تسی کہو بگیاڑاں کھا دا یوسف بدر منیراں پرہن کیوں کر رہ گیا ثابت کیوں نہ ہو گیا لیراں رون والے جھوٹے نے بولو رون والے گج کے بولو رون والے آپ ہی بلان والے آپ ہی قتل کرنے والے آپ ہی پٹن والے دسا منو اور میرے مصطفیٰ دی زندگی چل ہور نہ کسے پاسے جاواں میرے نبی دا چاچا حمزہ شہید ہویا آخو رضی اللہ تعالی سید الشہداء دا لقب پاندا ہے 70 میدان احد وچ لاشاں پیاں نے اور میں پوچھنا رب دا واسطہ دے کے میرے مصطفیٰ نے انہاں شہیداں تے ماتم کیتا سارے نہیں بول دے اور ڈر دے بولو نبی نے ماتم کیتا